کلا جیوان والا کلا مارن والا کلا علم غیب رکھنے والا کلا جن کے جان کا مالک میں اللہ میں روزی رسان کا مالک اللہ حاضر ناظر اللہ علم غیب اللہ میاں دانے دیون والا اللہ چوریاں خالی کرن والا اللہ اگے پیچھے سجے تھکے ہوتے تلے دیکھن والا اللہ بندے دے ہر حال کولو ہر دی کمال کولو ہر کولو مقال کولو ہر جواب و سوال کولو ہر یوم و حال کولو باخبر رہن والا اللہ سمندر دے پیٹ دے اندر مچھلی دے پیٹ دے اندر بے پنجان سنن والا اللہ خوب دے اندر رکھے ہوئے یوسف دیاں آسا پجاون والا اللہ مصر دیاں منڈیاں وچ وکن والے نو تخت مصر دا مالک بناون والا اللہ اور ریگستان دے اندر نوح دا بیڑا بناون والا اللہ 120 سال والے زکریا دی جھولی کے قرآن پڑھن والا اللہ بغیر اسباب دے بغیر خامد دے مریم دی جھولی وچ عیسیٰ پاون والا اللہ اللہ فرماندا میں اننی اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری سبحان اللہ آخر دعوانا